یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ دا بن کے سونا مہمان آئے کر لو تیاری لوگو رمضان آئے۔ اللہ دا بن کے سونا مہمان آئے کر لو تیاری لوگو رمضان آئے۔ عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو۔ رب نو منان رب دا احسان آئے کر لو تیاری لوگو رمضان آئے۔ اللہ دا بن کے سونا مہمان آئے کر لو تیاری لوگو رمضان آئے۔ مدنی دے اے مریدو جنت محل خریدو مدنی دے اے مریدو جنت محل خریدو معافی دا کر کے اعلان نفرت نو این پیجو معافی دا کر کے اعلان نفرت نو این پیجو نفرت مکان رب دا انعام آئے کر لو تیاری لوگو رمضان آئے۔ جنت دے بوہے کھلسن پاپی دے پاپ دلسن جنت دے بوہے کھلسن پاپی دے پاپ دلسن اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھلسن اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھلسن اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھلسن اہل ایمان بن کے غفران آئے کر لو تیاری لوگو رمضان آئے
سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہاں سرور کونین نانہ حسنین سید المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک اپنے پیغمبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ حضرات محترم، اللہ پاک دا بڑا فضل بڑا احسان ہے کہ جس مالک نے مینوں اور تسانو اپنے گھر اندر آنے دی توفیق عطا فرمائی۔ ایسے بھی لوگ نے بار بار کہن دے باوجود بھی ٹس تو مس نہیں ہوئے، اجے تک اپنے کم کارا اندر کاروبار اندر مصروف نے، نہیں پتا کہ اذان ہو گئی ہے، مسجد اندر بھی جانا ہے۔ اللہ پاک ساریاں نو اپنے گھر اندر آنے دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ پاک نے اپنے پاک کلام قرآن پاک اندر مومنہ واسطے ایک بہت بڑا خطاب فرمایا، مومنہ واسطے ایک بہت بڑا حکم ارشاد فرمایا۔ غور کرنا، توجہ کر دے جانا ذرا۔ اللہ پاک دے سارے مہینے ہی بڑے افضل و اعلیٰ نے، لیکن جویں نبیاں وچوں شان اور مقام دے لحاظ نال آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آلہ نے، جویں سارے دناں دا سردار جمعہ دا دن سب نالو آلہ ہے، ایویں ہی سارے مہینے اندروں رمضان المبارک دا برکتاں والا رحمتاں والا مہینہ بھی آلہ ہے۔ اسے ہی مناسبت نال رمضان المبارک دے حوالے نال، کیونکہ رمضان دی آمد ہے، استقبال رمضان دے حوالے نال چند گزارشات کرانگا۔ توجہ میری طرف رکھنا، دھیان میری طرف رکھنا۔ اللہ پاک ساڈا ساریاں دا آنا قبول فرمائے، اور جو میں دساں تسی سنو، اللہ پاک میرے سمیت سانو ساریاں نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا، غور کرتے جانا ذرا۔ اللہ پاک دا قرآن آندا ہے، اللہ پاک فرماندے نے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک فرماندے نے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اے ایمان والو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اوے مومنو۔ اللہ پاک مومنانو خطاب فرما رہے نے، اللہ پاک مومنان المخاطب نے، اللہ پاک مومنانو تبلیغ کر رہے نے، اللہ پاک مومنانو دعوت دے رہے نے، اللہ پاک مومنانو حکم دے رہے نے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے
ایمان والو تواڈے اُتے رمضان المبارک دے روزے فرض کر دیتے گئے نے، فرض کر دیتے گئے نے تواڈے اُتے روزے۔ اِندے اندر دو گلاں ملدیاں نے، توجہ کرنا، غور کرنا۔ پہلی گل کیڑی ہے؟ پہلی گل اے آ کہ جڑا بندہ رمضان المبارک دے روزے رکھدا ہے او بندہ مومن ہے، او بندہ مومن ہے جڑا رمضان دے روزے رکھدا ہے۔ دوسری گل اندے اندروں اے ملی کتب علیکم الصیام، اللہ پاک نے رمضان دے روزے فرض کر دیتے نے، اللہ پاک نے رمضان دے روزے فرض کر دیتے نے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ فرض شے کیڑی ہوندی ہے؟ فرض کنوں کیا جاندا ہے؟ فرض چیز ہوندی ہے مثال دے طور تے پنجوں نمازاں ساڈے اُتے فرض نے، جیڑا پڑھے گا انہوں جنت ملے گی، جیڑا نہ پڑھے گا انہوں دوزخ ملے گی۔ پتہ اے لگا نماز پڑھیاں ثواب ملدا ہے، جے نماز نہ پڑھاں گے تے گناہ ملے گا۔ ایویں روزے بھی رمضان دے ساڈے اُتے فرض نے، اگر روزے رکھاں گے ثواب ملے گا، اگر روزے نہ رکھاں گے تے گناہ ملے گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ فرض شے بھی انہوں کیا جاندا ہے کہ جندے کرن نال ثواب ملے اور جندے کرن نال نہ کرن نال گناہ ملے۔ فرض چیز انہوں کیا جاندا ہے؟ آؤ گلاں کچھ سمجھن والیاں نے، سمجھنا، غور کرنا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اگے اللہ پاک دا قرآن آندا ہے کما کتب علی الذین من قبلکم، کما کتب علی الذین من قبلکم۔ اللہ پاک فرماندے نے اوے مومنو تواڈے اُتے روزے فرض کر دیتے گئے نے، کیویں؟ جویں پہلے امتاں تے روزے فرض کر دیتے گئے، پہلے نبیاں دی امتاں تے جویں روزے فرض کر دیتے گئے اوویں تواڈے اُتے بھی فرض کر دیتے گئے نے۔ تیسری گل اس آیت اندروں اے ملی ہے کہ ساڈے تو پہلے بھی جڑیاں امتاں آئیاں نے انہاں اُتے بھی روزے فرض کیتے سن اللہ پاک نے۔ گلاں سمجھن والیاں نے، دھیان کرنا، غور کرنا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اس آیت اندروں تین چیزاں مل گئیاں۔ پہلی چیز جیڑا روزے رکھے گا او مومن بن جائے گا۔ دوسری چیز رمضان دے روزے اللہ پاک نے فرض کر دیتے نے، فرض کیتے نے، جیڑا رکھے گا ثواب ملے گا، جیڑا نہ رکھے گا گناہ ملے گا۔ تیسری چیز کہ ساڈے تو پہلے بھی جڑیاں امتاں آئیاں نے انہاں اُتے بھی روزے فرض کیتے سن اللہ پاک نے۔ اور اگلی گل اللہ پاک فرماندے نے لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تاکہ تسی تقوی اختیار کرنے والے بن جاؤ، تاکہ تسی اللہ پاک کو ڈرن والے بن۔ اس آیت اندر سانو چار چیزاں ملیاں نے، سبحان اللہ۔ قرآن پاک دی ایک ایک آیت اندر کنے کنے اللہ پاک نے مسئلے بیان کر چھڑے نے۔ ایک قرآن دی خاصیت ہے، توجہ کرنا، غور کر دے جانا ذرا۔ سبحان اللہ، قرآن دیاں کیا باتاں، نکی نکی ایک آیت اندر اللہ پاک نے ایڈے ایڈے وڈے مسئلے بیان کیتے نے۔ اس آیت اندروں سانو چار مسئلے مل گئے نے۔ چوتھا مسئلہ یہ آ کہ جڑا روزہ رکھے گا وہ اللہ پاک کو ڈر جائے گا، تے جڑا اللہ پاک کو ڈر گیا وہ گناہاں تو بچ جائے گا، تے جڑا گناہاں تو بچ گیا وہ جنت دا حقدار بن جائے گا۔ جڑا گناہاں تو بچ گیا وہ جنتی بن جائے گا۔ آؤ غور کرنا، توجہ کر دے جانا ذرا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ایتے قرآن دی ایک آیت جن دے اندروں ثابت ہو گیا کہ اللہ پاک نے رمضان المبارک دے روزے فرض کر دیتے نے۔
آؤ قرآن پاک دی ایک اور آیت اللہ پاک فرماندے نے فمن شاہدہ منکم الشہر فلیصمہ اللہ پاک فرماندے نے او جیڑا بندہ رمضان المبارک دے مہینے نو پا لوے او رمضان المبارک دے روزے رکھے فلیصمہ سارے مہینے دے روزے رکھے اس ایت اندر بھی رمضان المبارک دے روزیاں دی فرضیت ثابت ہو گئی کہ اللہ پاک نے رمضان دے روزے فرض کر دیتے نے اللہ اکبر اللہ اللہ ہونا اپنے معاشرے اندر نظر دوڑاؤنا اللہ اللہ کئیاں نو چاہ چڑھے ہوئے نے کہ رمضان آن والا ہے کئی جناب خوشیاں اندر نہیں سمندے کہ رمضان پھر آن والا ہے تے کئیاں دے سر اندر انہیں نالی پانی پہ گیا ہے پھر رمضان آ گیا ہے پھر روزے رکھنے پہن گے پھر اکا چھڑنا پہ گا پھر سگٹاں چھڑنیاں پہن گیاں پھر فوش کوئیاں چھڑنیاں پہن گیاں پھر پورے کم چھڑنے پہن گے پھر گناہاں تو بچنا پہ گا کئیاں دے سر اندر ہونے نالی پانی پہ گیا ہے اللہ اکبر تے کئی خوشیاں اندر نے رمضان آئے گا روزے رکھاں گے اللہ کولوں توبہ کران گے راتاں نو اٹھ کے عبادتاں کران گے نماز تراویح پڑھاں گے قرآن سناں گے قرآن سناواں گے کئیاں نو ہونے نالی چاہ چڑھ جانے گناہاں تو بچے رواں گے نیکیاں کران گے رب کولوں جنتا خریداں گے رب نو مناواں گے کئیاں نو چاہ چڑھے نے تے کئیاں دے سر جھولے نال پانی پہ گئی ہے اللہ اکبر اللہ اللہ آؤ غور کرنا توجہ کر دے جانا درا آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال جگان دے پیر نے فرمایا آقا فرماندے نے ایک نماز اے میں دسن لگا رمضان دی جڑی فرضیت رمضان ساڑھے اتے فرض رمضان دے روزے ساڑھے اتے فرض نے توجہ نال دھیان نال گل سننا اگلے جمعے انشاءاللہ فضائل رمضان دی شان تے گلاں ہونگیاں اے آج دے روزے آج دے جمعے اندر میں دساں گا کہ رمضان ساڑھے اتے فرض کیتا گیا ہے کیویں فرض کیتا گیا ہے توجہ کرنا غور کر دے جانا ذرا آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم جگان دے پیر نے فرمایا بخاری شریف دی روایت آمینہ دے لال نے فرمایا آقا فرماندے نے بنی الاسلام علی خمسن بنی الاسلام علی خمسن اللہ پاک نے اسلام دی بنیاد پنجاں چیزاں تے رکھ چھڑیے نبی پاک دا فرمانے اللہ پاک نے اسلام دی بنیاد پنجاں چیزاں تے رکھ چھڑیے اے جی میں جناب مثال دے طور تے کمرہ بنانا ہوئے کوٹھا بنانا ہوئے اے جی میں جناب مسجد بنی ہوئی ہے ایندہ اے کمرہ ہے ایدیاں بنیاداں رکھیاں گئیاں نیاں کھٹ کے نیاں بھریاں گئیاں بنیاداں رکھیاں گئیاں اے عمارت بن گئی اے میں بالکل اسلام دیاں بنیاداں بھی پنج نے پنجاں چیزاں تے اسلام دا کوٹھا پہ آئے پنجاں چیزاں تے اسلام دا کمرہ ہے پنجاں چیزاں تے اسلام دی عمارت پئی ہوئی ہے اللہ اکبر اللہ اللہ او پنج چیزاں کیڑیاں نے اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا ذرا آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ ایک باری سارے محبت نال پڑھو صلی اللہ ایک باری جاگ کے بہو گلاں بڑے دھیان نال سننا لیاں نے سس جے بیٹھے جے جاگ کے بہت دھیان نال گل سنو اللہ اکبر اللہ اللہ آمینہ دے لال نے فرمایا پنجاں چیزاں تے اسلام دی بنیاد پہلی چیز کیڑی ہے شہادت اللہ الہ
شہادت اللہ الہ الا اللہ۔ پہلی چیز بھی ہے کہ اگر بندہ گواہی دے، بندہ گواہی دے کہ اللہ پاک معبود برحق نے، اللہ پاک تو علاوہ کوئی معبود نہیں، شہادت اللہ الہ الا اللہ۔ کیوں بھی گواہی دیندے ہو کہ اللہ پاک تو علاوہ کوئی معبود نہیں؟ دیندے ہو نا گواہی؟ اللہ پاک تو علاوہ کوئی معبود نہیں، اللہ پاک تو علاوہ بندہ گواہی دے اللہ پاک تو علاوہ کوئی سجدے دے لائق نہیں، اللہ پاک تو علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں، اللہ پاک تو علاوہ کوئی تردیاں نو ڈوبن والا نہیں، اللہ پاک تو علاوہ کوئی ڈوبدیاں نو تارن والا کوئی نہیں، اللہ پاک تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ پاک تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ پاک تو علاوہ کوئی زمیناں دا مالک نہیں، اللہ پاک تو علاوہ کوئی آسماناں دا مالک نہیں، اللہ پاک تو علاوہ کوئی دن نہیں چڑھا سکدا، اللہ پاک تو علاوہ کوئی راتاں نہیں پا سکدا، اللہ پاک تو علاوہ کوئی راتاں وچوں دن نہیں چڑھا سکدا، اللہ پاک تو علاوہ کوئی عزت نہیں دے سکدا، اللہ پاک تو علاوہ کوئی ذلت نہیں دے سکدا، اللہ پاک تو علاوہ کوئی غریبی نہیں دے سکدا، اللہ پاک تو علاوہ کوئی امیری نہیں دے سکدا، اللہ پاک تو علاوہ کوئی رزق نہیں دے سکدا، اللہ پاک تو علاوہ کوئی پتر نہیں دے سکدا، اللہ پاک تو علاوہ کوئی تیاں نہیں دے سکدا، اے سارا کچھ دے سکدا ہے تے اللہ دے سکدا ہے، اور اللہ دی قسم او کلا دے سکدا ہے۔ جدو بندہ عقیدہ بنا لے، اپنا جناب عقیدہ بنا لے، اللہ تو علاوہ کوئی درخت دا پتا بھی نہیں ہلا سکدا، اور اگلی گل جگہ دے پیر نے فرمایا وَأَنَّ مُحَمَّدَ الرَّسُولُ اللہ، اور بندہ گواہی دے کہ نبی پاک کو علاوہ کوئی رسول نہیں، میں گواہی دینا ہوا کہ محمد الرسول اللہ، اللہ پاک دے رسول نے، اللہ اکبر اللہ اللہ، میں گواہی دینا ہوا کہ محمد الرسول اللہ، محمد اللہ پاک دے رسول نے، اور نبی پاک نے اگلی گل دسی، جداں دے پیر فرماندے نے پہلی بنیاد دیا کہ بندہ گواہی دے کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں اور محمد الرسول اللہ اللہ دے رسول نے، اگلی گل اگلی بنیاد نبی پاک نے فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ، اور نماز قائم کرے۔ دوسری گل نماز قائم کرے، نماز پڑھے، اے بھی اسلام دا دوسرا رکن ہے، اے بھی اسلام دی دوسری بنیاد، نماز پڑھنی ہے، اللہ اکبر اللہ اللہ۔ آمینہ دلال نے تیسری بنیاد دسی، جگہ دے پیر فرماندے نے، آقا فرماندے نے وَإِيتَاءِ الزَّكَاةِ، اور زکاة ادا کرے، زکاة دیتا کرے، اپنے مال اندروں زکاة نکالیا کرے، زکاة دیتا کرے، اور نبی پاک نے فرمایا وَحَجَّ الْبَيْتِ، اور چوتھا حق اور چوتھا رکن، چوتھی بنیاد نبی پاک نے فرمایا اسلام دی چوتھی بنیاد اے ہے بیت اللہ دا حج، مگر اس واسطے من استطاع الیہ سبیلا، اللہ پاک نے بیت اللہ دا حج بھی فرض کیتا ہے، لیکن اس بندے واسطے کہ جیڑا بندہ اندی استطاعت رکھ دے، طاقت رکھ دائے، اللہ اکبر اللہ اللہ۔ اور پنجواں رکن، پنجواں حق، پنجواں رکن، پنجویں بنیاد جڑی میں دسنا چاہنا وا، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا، آقا فرماندے نے وَصَوْمِ رَمَضَانَ وَصَوْمِ رَمَضَانَ وَصَوْمِ رَمَضَانَ، اور رمضان دے روزے رکھے، رمضان دے روزے رکھے، رمضان دے روزے رکھے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ پتہ چلیا، پتہ چلیا جیڑا بندہ اے 5 کم کردا ہے او بندہ مسلمان ہے، تے جیڑا انہاں 5 وچوں ایک بھی چھڑ دیندا ہے، تسی ہن اندازہ لاؤ اے ان دیوار گرا دیتی جائے، کیا اے چھت سلامت رہے گی؟ ایک دیوار گرا دیتی جائے، اے گرا دیتی جائے، اے گرا دیتی جائے، سامنے گرا دیتی جائے، کیا چھت سلامت رہے گی؟ ایویں جیڑا بندہ اینا 5 بنیاداں چوں ایک بھی گرا دیندہ ہے، جیڑا ایک گواہی نہیں دیندہ کہ اللہ پاک معبود نے، محمد اللہ دے رسول نے، نمازہ نہیں پڑھدا، زکاة نہیں دیندہ، حج نہیں کردا، استطاعت ہون دے باوجود روزے رمضان دے نہیں رکھدا، اینا وچوں ایک بنیاد بھی گرا دے گا، اسلام قابل قبول نہیں رہے گا، اسلام بالکل صحیح نہیں رہے گا، بلکہ او بندہ اسلام دے دائرے اندروں نکل جائے گا۔ پتہ لگا کہ 5واں رکن، 5ویں بنیاد اسلام دی رمضان دے روزے نے، جیڑا بندہ اے روزے نہیں رکھے گا وہ اسلام دے دائرے اندروں نکل گیا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آؤ نا اگلی گل سنو، آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحابہ اکرام کہندے نے کہ نبی پاک جدو رمضان المبارک دی آمد ہندی، رمضان المبارک آن والا ہوندا تے نبی پاک ایک خطبہ ارشاد فرمان دے، نبی پاک ایک خطبہ دین دے، اس خطبے اندر نبی پاک فرمایا کر دے سن، اوے میرے صحابہ، اوے میرے صحابہ، اوے میرے امتیوں، تواڈے کل رمضان المبارک دا مہینہ آن والا ہے، اے میرے صحابہ اون دے روزے اللہ پاک نے تواڈے اتے فرض کر دیتے نے، رمضان دے روزے ساڈے اتے فرض کر دیتے نے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ایتھے بھی رمضان المبارک دی فرضیت ساڈے سامنے آئی کہ رمضان دے روزے اللہ پاک نے فرض کر چھڑے نے۔ غور کرنا، توجہ کر دے جانا ذرا، آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دے لال مدینہ پاک اندر نے تے مسجد نبوی ہے، کیا دو سبحان اللہ، نبی پاک مدینہ پاک اندر نے تے مسجد نبوی ہے، سبحان اللہ، اللہ اکبر، اللہ اللہ۔ مدینہ مدینہ مدینہ، ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو، ربا ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو، ربا۔ آمین، سارے آمین آکھنا، جندہ جندہ دل کردہ ہے نا، سارے دا دل کردہ ہے نا، اللہ اکبر، اللہ اللہ۔ دل بھی ساڈا نہیں کردہ کہ کردہ ہے تے بولنا نہیں دا، اللہ اکبر۔ اوہ ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو، اللہ اللہ اللہ۔ تیرا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے کملی والا ہے، اللہ اللہ۔ تیرا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے کملی والا ہے، اللہ۔ تیرا مکہ شہر نرالا پیدا
ہویا جتھے کملی والا ہے نالے دل کردائے زم زم پینے نو سانو لے چل مکے مدینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ رمضان دا پاک مہینہ ہووے پہلا مکہ تے پھر مدینہ ہووے اللہ رمضان دا پاک مہینہ ہووے او مالکا تیرے اگے کی مشکل ہے اللہ تو اس رمضان اندر بھی لے جا سکنا ہے اللہ تیرے اگے کوئی مشکل نہیں تو بڑا مسبب الاسباب ہے اللہ تو جدوں چاہے جویں چاہے لے جا سکنا ہے اللہ رمضان دا پاک مہینہ ہووے پہلا مکہ تے پھر مدینہ ہووے اوتھے ویکھاں رحمت دے خزینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ اکبر اللہ آؤ توجہ کرنا غور کر دے جانا ذرا مدینہ شہر مدینہ کیڑا شہر ہے مدینہ شہر مدینہ مدینہ شہر مدینہ ساڈے دل دا بیتی اللہ خدا دی قسم مکے مدینے دا نام ہے میرا دل کردا ہے بار بار مکے مدینے دے ترانے پڑھا بار بار مکے مدینے دے شعر پڑھا اللہ اللہ ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دائے مجبوری ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری اللہ تیرے دار دے دوالے گمہ نالے حجر اسود چمہ اللہ تیرے گھر دے دوالے گمہ نالے حجر اسود چمہ نالے حجر اسود چمہ ہاتھ چک چک کے میں آکھاں ہاتھ چک ہاتھ چک کے میں آکھاں جے ہو جائے منظوری ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دائے مجبوری اللہ اکبر اللہ مدینہ شہر مدینہ تے مسجد نبوی تے آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نا مسجد نبی اندر داخل ہوئے اے جو نبی پاک ممبر اتے چڑھن لگے نے توجہ میری طرف کرنا نبی پاک ممبر اتے چڑھن لگے نے نبی پاک نے اپنا قدم نبی پاک نے اپنا پیر پہلی سیڑھی اتے رکھیا اللہ اللہ نبی پاک نے اپنا قدم پہلی سیڑھی اتے رکھیا اوہ لوگوں اوہ دنیا کائنات والو اس ممبر دی بھی کیا شان ہے جن دے اتے نبی پاک کھڑے ہو کے خطبہ جمعہ ارشاد فرمان دے سن اس ممبر دی بھی عظمت دے کیا کہنے اس ممبر دی بھی شان دے کیا کہنے جتھے نبی پاک کھڑے ہو کے جمعہ پڑھایا کر دے سن اللہ اکبر اللہ اللہ اوے اس ممبر دی عظمت دے کیا کہنے
جن دے اتے نبی پاک نے اپنے قدم لگا چھڑے نے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آؤ غور کرنا، توجہ کر دے جانا ذرا۔ آمینہ دلال نے ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے نبی پاک فرماندے نے آمین آمین۔ نبی پاک نے ممبر دی دوسری سیڑھی تے قدم رکھیا تے نبی پاک فرماندے نے آمین۔ نبی پاک نے ممبر دی تیسری سیڑھی تے قدم رکھیا تے جگاں دے پیر فرماندے نے آمین۔ صحابہ اکرام ویکھی جاندے نے، صحابہ کہن لگے سونے نبی جی آج اسی ہو جی چیز ویکھی جیڑی آج تو پہلے نہیں ویکھی۔ سونے نبی جی اگے تے کدی بھی تسی ممبر تے چڑھن لگیا آمین نہیں آکھیا۔ سونے نبی دی آج کیوں آکھیا ہے، کی وجہ بن گئی ہے؟ تے نبی پاک فرماندے نے، آقا فرماندے نے اے میرے صحابہ غلطیاں نال سننا۔ نبی پاک فرماندے نے اے میرے صحابہ جدو میں ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے میرے کول جبریل آ گئے، میرے کول جبریل آ گئے تے آ کے کہن لگے سونے نبی جی سونے نبی جی سونے نبی جی جیڑا بندہ تہاڈا نام سن کے تہاڈا سونا نام سن کے تہاڈا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی جی جیڑا تہاڈا نام سن کے تہاڈے اتے درود نہیں پڑھدا اس بندے تے اللہ دی لعنت ہوئے، اس بندے تے اللہ دی وٹکار ہوئے۔ جبریل کہن لگے میری بھی لعنت ہوئے۔ سونے نبی جی پنجابی اندر سمجھنا، عام سادہ لفظاں اندر سمجھنا۔ نبی پاک نو جبریل کہن لگے سونے نبی جی جیڑا بندہ لعنت دا ترجمہ جیڑا بندہ تہاڈا نام سن کے تہاڈے تے درود نہیں پڑھدا اس بندے دا سب کچھ تباہ ہو جائے، اس بندے دا سب کچھ تیس نیس ہو جائے، اس بندے دا ککھ نہ رہے۔ جیڑا تہاڈا نام دے سامنے آندا ہے تہاڈا نام سن کے تے درود نہیں پڑھدا اس بندے دا سب کچھ تباہ ہو جائے، اس بندے دا سب کچھ برباد ہو جائے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اوے لوگ دنیا کائنات والے ہو، نبی پاک دا نام لوے کوئی بھی لوے، چاہے کوئی ماڑا ہوئے چاہے کوئی تگڑا ہوئے، امیر ہوئے غریب ہوئے، کسے دے پاٹے کپڑے ہون کسے دے سونے کپڑے ہون، جیڑا بھی جہو جیا بندہ بھی تواڈے سامنے نبی پاک دا نام لے فوراً مسلمان دا حق بندہ ہے کہ نبی پاک تے درود پڑھے۔ میں نام لے لگا ہنے ہی پتہ لگ جاندا ہے کیڑا کیڑا نبی پاک دی گل مندا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرمان لگے ہاں ہاں جیڑا بندہ میرا نام سن کے میرے تے درود نہیں پڑھدا اس بندے دا واقعی کیسے سب کچھ ہو جانا چاہیے، اس بندے دا ککھ نہیں رہنا چاہیے۔ نبی پاک فرماندے نے جبریل نے بد دعا کی تھی تے میں جدو ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تو میں آکھیا آمین، ہاں ہاں اس بندے دا سب کچھ تباہ ہو جانا چاہیے۔ نبی پاک دا نام لے جائے تو کی کہنا چاہیے؟ صلی اللہ علیہ وسلم۔ درود پڑھیا کرو، خدا دی قسمیں سر چکو میرے وال میں تنو دساں، درود پڑھیا کرو، درود پڑھیا کرو، درود دینا پڑھیا کرو، اینا پڑھیا کرو، این بیٹھے درود پڑھیا کرو، چل دے پھر دے درود پڑھیا کرو، درود ہی پڑھ دے رہا کرو۔ ملے گا کی اللہ پاک کو کچھ منگنا نہیں پائے گا، اللہ پاک نو اے نہیں آکھنا پائے گا اللہ سونا میں نو رزق دے دے، اے نہیں آکھنا پائے گا اللہ میں نو اولاد دے دے، اے نہیں آکھنا پائے گا اللہ میں نو گڈی دے دے، اے نہیں آکھنا پائے گا اللہ میں نو کوٹھی دے دے۔ رزق کوٹھیاں کاراں سب کچھ درود پاک اندر رکھے ہے، بیٹھے درود پڑھ دے رہو، اللہ پاک درود پاک دی برکت نال سب کچھ آپ ہی عطا کر چھڑے گا۔ درود نو اپنا معمول بنا لو۔ نبی پاک کو نبی پاک دا ایک یار آیا،
حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو لائے، آ کے کہنے لگے سونے نبی جی، اے سونے نبی جی، میں اپنا جڑا وقت عبادت ہے انہوں 4 حصے اندر تقسیم کیتا ہے۔ ایک حصے اندر تواڈے اتے درود پڑھنا وا، تے باقی 3 حصے اندر اپنے واسطے دعا کرنا وا۔ اللہ اکبر اللہ اللہ۔ نبی پاک فرماندے نے اے ابی پیاریا، اگر درود بہتا کر لیں گا وہ تیرے واسطے بہتر ہے۔ تے حضرت ابی کہن لگے سونے نبی جی آج تو بعد 2 حصے اندر تواڈے اتے درود پڑھاں گا، تے 2 حصے اندر اپنے واسطے رب کو دعا کراں گا، اپنے واسطے رب کو منگاں گا۔ نبی پاک فرماندے نے ابی پیاریا، اگر اس تو بھی بہتا کر لیں گا تے او تیرے واسطے بہتر ہے۔ حضرت ابی کہن لگے سونے نبی جی آج تو بعد میں 3 حصے اندر تواڈے اتے درود پڑھاں گا، ایک حصے اندر اپنے واسطے دعا کراں گا۔ نبی پاک فرماندے نے ابی پیاریا اس تو بھی بہتا کر لے گا تے او تیرے واسطے بہتر ہے۔ حضرت ابی کہن لگے سونے نبی جی آج تو بعد ابی دا اعلان ہے میں سارے ٹائم اندر تواڈے اتے درود ہی پڑھدا رہاں گا، ہر وقت تواڈے اتے درود ہی پڑھدا رہاں گا۔ نبی پاک فرماندے نے ابی اگر انج کر لے گا ہر وقت میرے تے درود پڑھدا رہے گا، پھر تینوں رب کو دعا بھی نہیں کرن دی لوڑ پے گی، اللہ پاک سب کچھ بن منگیا ہی عطا کر چھڑے گا، سب کچھ بن منگیا ہی مل جائے گا۔ سبحان اللہ، اللہ اکبر اللہ اللہ۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونا مکھڑاتے زلفان کالیاں، سونا مکھڑاتے زلفان کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، سونیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن راتی سونے تے درود پہنچایا کر، گارے رہن گیاں او گارے رہن گیاں سدا خوش حالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ اللہ اکبر اللہ اللہ۔ توجہ کرنا، دھیان کرو، توجہ کرو، گل دھیان نال سنو، میں گل پوری کرن تو علاوہ وچ نہیں چھڑدا، دھیان کرنا۔ اللہ اکبر اللہ اللہ۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک فرماندے نے میرے صحابہ جدو میں دوسری سیڑھی تے قدم رکھیا جبریل میرے کو لائے، آ کے کہن لگے سونے نبی جی جیڑا بندہ اپنی زندگی اندر اپنے والدین نو پا لیندا ہے، امی ابو نو پا لیندا ہے، ماں پیو نو پا لیندا ہے، انہاں دی خدمت کر کے جنت حاصل نہیں کردا، انہاں دی قدر نہیں کردا، انہاں دی خدمت نہیں کردا، انہاں دا احترام نہیں کردا، لتاں نہیں کٹدا، پیسے نہیں دیندا، سونا نہیں بولدا، سونے نبی جی اس بندے اتے بھی اللہ پاک دی لعنت ہوئے، اس بندے دا بھی ککھ نہ رہے، اس بندے دا بھی سب کچھ تباہ ہو جائے۔ جیڑا بندہ اپنی زندگی اندر اپنے والدین نو پا لیندا ہے، ماں پیو نو پا لیندا ہے، پر انہاں دی قدر نہیں کردا، اس بندے دا بھی سب کچھ تباہ ہو جائے، اس بندے دا بھی سب کچھ تیس نیس ہو جائے۔ نبی پاک فرماندے نے جبریل نے بد دعا کیتی تے میں آمین آکھی، ہاں
جیڑا بندہ والدین دا نافرمان ہے اس بندے دا ککھ نہیں رہنا چاہیے، اس بندے دا سب کچھ تباہ ہو جانا چاہیے۔ جیڑا اپنے والدین نو اکھاں وکھاندا ہے، جیڑا اپنے والدین دا گستاخ ہے، اور میں تے کہنا وا جیڑا اپنے ماں پیو دا نافرمان ہے، باپ کو ماں کو ہاتھ چکن والا اندہ ہاتھ کٹ دینا چاہیے، کٹ کے ٹوٹے ٹوٹے کر دینا چاہیے۔ جیڑا ماں پیو کو زبان کھول دے ان دی زبان خودی اندروں کٹ دینی چاہیے، زبان تے ٹوٹے ٹوٹے کر دینے چاہیے۔ جیڑا ماں باپ کو زبان چلان دے ہاتھ چلان دے اکھاں چک دے ان دیاں اکھاں کٹ دینیاں چاہیے نے۔ ماں پیو ایسا رشتہ ہے، اگر ماں پیو دی فرما برداری کر لو گے جنت پا لو گے، اگر ماں پیو دے نافرمان مر گئے خدا دی قسم جہنم دا بالن بن جاؤ گے۔ اللہ اکبر۔ ماں پیو نو بڑھ ہون امی ابو تک کئی نوجوان آندے نہیں، بڑھی بڑھا آندے نے، بڑھی نے انج کیتا بڑھے نے انج کیتا۔ اینی ماں پیو دی نافرمانی میں ادھن چاچو رانو ویڈیو بہا رہا سا، نوجوان اپنے ماں پیو نو کرو تکے دے کے بار پہ کر دے ٹھڈے مار دا پہ۔ ایک میں ویڈیو ویکھی نوجوان اپنے باپ نو فیر مارن لگ گئے، انج پسٹل کیتی کھڑے لوگاں پھڑ لیا اپنے پیو نو فیر مارن لگا سی۔ اس حد تک اس معاشرے نو اے معاشرہ پہنچ گیا ہے، نوجوان قوم اس حد تک اپنے ماں پیو دی نافرمان ہو گئی ہے۔ خدا را اینا ماں پیو نو جنو بڑھی بڑھا آندے ہو اینا دے پیران دے تھلے اللہ پاک نے تہاڈی جنت رکھ چھڈی ہے۔ اللہ کو اکبر۔ کیویں ماں پیو دی فرما برداری کرنی دساں؟ آؤ غور کرنا، توجہ کر دے جا رہا ذرا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا، آقا فرماتے نے موسیٰ علیہ السلام ایک دن کہہ لگے میرے اللہ، اے میرے سونے اللہ جی، اے میرے سونے اللہ جی، میں نو او بندہ تے وخانا جیڑا کل قیامت والے دن جنت میرا ساتھی ہوئے گا۔ تے اللہ پاک نے موسیٰ علیہ السلام نو او بندہ وخایا جیڑا اپنی ماں دا فرما بردار سی، جیڑا اپنی ماں نو چولی اندر پا کے تے لقمے شوربے نال پیوں پیوں کے ماں دے منہ اندر پاندا سی، تے ان دی ماں آسمان والے ویکھ کے دعا کر دی سی، اللہ میرے پتر نو موسیٰ نبی دا جنت وچ گوان وکھا دے، اے ہو جے فرما بردار بن جاؤ۔ او ماں پیوں دے پیر نپیاں کرو، عزتہ ماں پیوں دے پیراں چ، رزق ماں پیوں دے پیراں چ، ترقیاں ماں پیوں دے پیراں چ، دولتہ ماں پیوں دے پیراں چ، حتیٰ کہ جنت بھی ماں پیوں دے پیراں تھلے آ۔ نبی پاک فرماندے نے جدوں میں تیسری سیڑھی تے قدم رکھیا، آقا فرماندے نے جبریل میرے کو لائے تے آ کے کہن لگے سونے نبی جی، جیڑا بندہ رمضان المبارک دا مہینہ اپنی زندگی اندر پا لیندا ہے، رمضان دے روزے نہیں رکھدا، رمضان دی قدر نہیں کردا، ان دی زندگی اندر رمضان آ گیا ہے، تندرست بھی ہے، چنگا پلا ہے، ہٹا کٹا نوجوان ہے، بالکل ٹھیک ٹھاک ہے، کوئی پریشانی میں نہیں، سیٹاں دی خاطر روزے پہ چھڑ دے، حکے دی خاطر روزے پہ چھڑ دے، گناہ کرن دی خاطر روزے پہ چھڑ دے، روزہ رکھاں گا گناہ نہ کر سکاں گا، جے روزہ رکھ لیا حکا کیویں پیواں گا، روزہ رکھ لیا سیٹاں کیویں پیواں گا، روزہ چھڑ دے، رمضان المبارک دی قدر نہیں کردا، رمضان المبارک دے روزے نہیں رکھدا۔ سونے نبی جی اس بندے اتے بھی اللہ پاک دی لعنت ہوئے، اس بندے دا بھی ککھ نہ رہے، اس بندے دا بھی سب کچھ تباہ و برباد ہو جائے جیڑا بندہ رمضان دے روزے نہیں رکھدا۔ تے نبی پاک نے فرمایا میں آمین آکھیا، ہاں ہاں جیڑا رمضان دی قدر نہیں کردا اس بندے دا بھی سب کچھ تباہ ہو جائے۔ اس واسطے رمضان المبارک دے روزے ساڑھے اتے فرض کر دیتے گئے نے، جڑا رکھے گا ثواب ملے گا، اجر ملے گا، اندہ ثواب اور اجر کیے انشاءاللہ اگلے جمعے دساں گا۔ تے جڑا نہ رکھے گا وہ جہنمی بنے گا، گناہگار بنے گا، رب دا نافرمان بنے گا، نبی پاک دا بھی نافرمان بنے گا۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔